الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المؤجلین وآلہ طیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما سب بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بھی جھوم جھوم کے پڑھیے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و صلاۃ بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی رول جزا نبی کرم شفیع معظم تاجدار فتحات سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مستری کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اجدہ پاکیزہ اجتماع آپ دے اس علاقہ نتھو کوٹ دے اندری نکات پذیرے جس تے منتظم آپ دے اس علاقہ دے عظیم عاشق رسول بھائی محمد حاجی ممتاز حسین مسومی صاحب عبدالغفار مغل صاحب عبدالستار مغل صاحب محمد جاوید مغل صاحب مہمان خصوصی قاری محمد عبدالجبار اتاری صاحب ذوالفقار علی مغل پتو کی تو تشریف لے کے آئے خادم حاجی خادم حسین اور محمد سرور چک نمبر 17 تو تشریف لے کے آئے آپ احباب کافی دور تو تشریف لے کے آئے اللہ کریم ہر قدم دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اور احباب جتنے بھی چاہت نال چل کے آئے اللہ کریم دل دی جڑی بھی نیک حاجت ہے ان اپنی بارگاہ دا صدقہ وسیلہ قبول و منظور فرمائے وقت اتنا نہیں کہ میں توڑی زیادہ دیر سما خراشی کراں اور میں معذرت خواہاں کہ آج میں سب تو پہلے ٹائم لیا کیونکہ میں پہلے بھی ٹائم دے چکے ہیں آگے تو میرا اتھے پہنچنا جلدی لازم سی اس وجہ تو میں پہلے آج پڑھنا پیا تو
احباب نے جڑا میرا جمعہ عنوان لگایا اس حوالے دے نال قرآن مجید فرقان حمیدی بڑی ہی مشہور و معروف آیت پاک دی تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ اللہ کریم نے ارشاد فرمایا، یاد رکھیں جب قرآن مجید فرقان حمید دے اندر اللہ کریم نے دو حقوق رکھے، کتنے؟ اچھا بولو، ایک حقوق اللہ اور دوسرا حقوق العباد۔ حقوق اللہ نماز روزہ حج زکات اعمال صالحہ حقوق اللہ نے، اور جدو بندیاں دے حقوق دی باری تو اللہ کریم نے فرمایا کہ اگر تیرا باپ ناراض ہے اپنے باپ دے دروازے تے آ کے انہوں راضی کر، اللہ فرماتا پھر میں راضی ہوں۔ اور جدو اللہ دے حقوق دی باری تو نبی کریم علیہ السلام نے فرمایا کہ میرا رب فرماندا ہے کہ جیڑے اللہ دی تھوڑی تے رزق تے راضی ہو جائے نا، اللہ فرماندا قیامت میں او دی تھوڑی عبادت تے راضی ہو جاواں گا۔ اور جدو بندیاں دے حقوق دی باری تو اللہ کریم نے اتنی سختی رکھ دی، فرمایا کہ اگر کسی بکری نے دوسری بکری نے دنیا میں سنگ بھی مارے ہے تو قیامت میں او دا وے بدلہ لے کے دیتا جائے گا۔ اچھا بولو سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ کوٹ نتھو دے اندر میری پہلی مرتبہ تہاڈی خدمت حاضری ہے، میری پہلی مرتبہ تہاڈی خدمت حاضری ہے، مگر تسی سارے مینوں احباب جاندے ہو۔ ماشاءاللہ کافی دور تو تشریف لے کے آئے ہو، بھائی محمد عبدالرؤف صاحب ماشاءاللہ 17 چک تو تشریف لے کے آئے، اور انہاں دے کافی احباب آپ بھی دور تو تشریف لے کے آئے ہو، اور اے بھائی محمد رؤف صاحب بڑی ساری محبت فرماندے نے، اے میرے کول تحفے لے کے میرے پنڈ بھی پہنچ جاندے نے ملن واسطے۔ اللہ کریم انہاں دی محبت نو سلامت رکھے اور انہاں دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے۔ اللہ نے فرمایا کہ جدوں تیرا باپ ناراض ہوئے تے اپنے باپ دے دروازے تے آ جا، جے یار ناراض تے اپنے یار دے دروازے تے آ جا، آنگ ساک رشتہ دار بیلی سجن جیڑا ناراض او دے دروازے تے آ کے معافی مانگ۔ اللہ فرماتا پھر میں راضی ہاں۔ تے عرض کیتی یا اللہ اتا دنیا دا اصول ہے نا کہ جیڑا ناراض ہو جائے او دے دروازے تے جا کے معافی مانگی تے پھر تو راضی ہے۔ تے یا اللہ جے کدے تو ناراض ہو جائے، یا اللہ کتھے جا کے مناما جتھے تو راضی ہو جائے۔ تو اس آیت پاک دے اندر اللہ کریم نے او دروازہ دسے جتھے جا کے رب راضی ہو جاندے۔ اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے فرمایا کہ جدوں گناہ کر لمے تے میرے محبوب دے دروازے تے آ جا۔ عرض کیتی یا اللہ جے کدے تو ناراض ہوویں تے کتھے آواں، کعبے چلا جاواں تے گھر تیرا تے ملدا تو اوتھے بھی کوئی نہیں، مسجد وچ جاواں تے ربا گھر تیرا ملدا تو اوتھے بھی کوئی نہیں، کتھے آ کے تینوں مناواں۔ اس آیت پاک دے اندر اللہ کریم نے او دروازہ دسے۔ ہن میں پڑھا قرآن جے تسی اچا بولو سبحان اللہ، اور اچا بولو سبحان اللہ۔ میں اکثر عرض کرنا یقین کرے جے کہ میلاد منانا ہر بندے دا بس دا روگ نہیں ہوندا۔ ماشاءاللہ عبدالجبار صاحب بھی او نارائن سر منڈے کی تو اتنا بڑا جلوس لے کے آئے اس محفل مقدسہ دے اندر او بھی بیٹھے، اللہ کریم قبول فرمائے۔ اور اے میلاد منانا ہر بندے دے بس دا روگ نہیں ہوندا، یہ اپنے اپنے مقدرہ دی بات ہوندی ہے۔ سیانے لوگ فرماتے ہیں کہ بڑے لوگوں دے قد بڑے نہیں، بڑے لوگوں دے دل بڑے ہوتے ہیں۔ تو بات کردار کی ہوتی ہے، وگرنہ قدم انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں۔ تے پیر باہو نے فرمایا سی نا تیرے دریا سمندروں ڈوگے، دل دریا ورگا ہومے سمندروں ڈوگا بھی ہومے تے وچ عشق محمد دیاں لہراں ہون، تے کملی والے دا نا آ جا سبحان اللہ آپ ہی نکل پیندی ہے۔ جدے جدے عشق نبی دیاں لہراں نے سارے بولو سبحان اللہ۔ آئیے سنیے اللہ کریم نے او دروازہ کیڑا رکھے ہے۔ اللہ نے رجا پر میں وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔
پروردگار نے فرمایا جے ماں ناراض اپنی ماں دے دروازے آ جاؤ، جے یار ناراض اپنے یار دے دروازے آ جا، جے باپ ناراض اپنے باپ دے دروازے آ جاؤ۔ عرض کیتی یا اللہ جے کدے تو ناراض ہو جائے، عرض کیتی یا اللہ کتھے آواں؟ اللہ نے فرمایا جے کدے رب دا گناہ کر لویں، جے کدے رب ناراض کر لویں، فرمایا پھر بوئے محمد دیا جا، عرض کیتی یا اللہ راضی ہو جائے گا۔ اللہ نے فرمایا میں پھر بھی راضی نہیں ہوتا، عرض کیتی یا اللہ میرے راضی کی نہیں ہوئے گا۔ اللہ نے فرمایا فاستغفر اللہ، فرمایا گناہ اللہ دا کر کے جا کے اللہ کو معافی مانگ، عرض کی یا اللہ راضی ہو جائے گا۔ اللہ نے فرمایا میں پھر بھی راضی نہیں ہوتا، عرض کی یا اللہ پھر معافی کی میں ملے گی۔ اللہ نے فرمایا فاستغفر لهم الرسول، اللہ نے فرمایا گناہ اللہ دا کر کے تیرے محمد تے آ جا، اللہ کو معافی مانگے معافی نہیں ملتی، محمد سفارش کر دے بے میں معاف کر دے اللہ فرماتا ہے میرے یار کے دروازے پہ آ جا، آکے میرے یار کو دو معافی مانگ۔ حضرت سخی سلطان باہو نے ایڈا بڑا سونا رنگ پیش فرمایا، لیچنا پیر باہو دے نظارو تے ایڈا بڑا مجمع تے ایڈی نکی جی سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ تے پیر باہو نے رجا فرمایا، آپ فرماتے نے نا رب عرش مولا تے نا رب خان کعبے ہوں نا رب علم کتابی لبے تے نا رب وچ محراب مرشد اے ملیا میرا کامل باہو، میرے چھٹ گئے کل عذاب اللہ نے فرمایا جے گناہ ہو جاتے میرے یار دے دروازے تے آ جا۔ میں اور سادہ کر کے سمجھا دے، اللہ کریم نے قرآن مجید اندر فرمایا لیغفر لک اللہ، اللہ فرماندا ہے کہ اسی مغفرت یار نو دے دیتی ہے، معافی اپنے یار نو دے دیتی ہے۔ پڑھے لکھے نوجوان تشریف فرما، علماء کرام تشریف فرمانے، کئی لوگوں نے اس لفظ دا غلط ترجمہ کیتا تے کہنے لگے کہ اے نبی معاذ اللہ اسی تیرے اگلے پچھلے گناہاں دی معاذ اللہ تینوں معافی دے دیتی ہے۔ یاد رکھا کہ نبی کوئی گناہ نہیں کردا، گناہ کردا نہیں بلکہ کر سکدا ہی نہیں، کیونکہ نبی معصومہ نے خطا ہوندے نے، نبی تے فرشتے گناہ نہیں کر سکدے۔ اللہ فرماندا کہ اسا معافی یار نو دے دیتی، مگر حضرت امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دی روح تڑپی تے آپ نے فرمایا نا نا، اللہ نے فرمایا کہ اسی مغفرت یار نو دے دیتی، معافی یار نو دے دیتی۔ اجے تسی میری بات سمجھے نہیں، میں اور سادہ کر کے سمجھا دینا۔ میں ایتھوں تقریر کر کے گھر جاواں تے گھر والے نو جا کے پوچھاں جی فلانی چیز فلاں برتن کتھے وے، تے گھر والے کہون جی کہ ہمسایاں نو دیتا ہے، تے میں کہوں جی منگوا لو، تے گھر والے کہیں جی دے دیتا ہے،
پتہ لگا ساڑھے پنجابی بچ اگر کسی نے کوئی چیز دے دیئے تے موڑ واپس نہیں دی تو اللہ نے رجا پر میں لیغفر لک اللہ نے فرمایا کملی والیا اسا مغفرت تینو دے دیتی معافی تینو دے دیتی ہے کئی لوگوں نے غلط ترجمہ کیتا کہنے لگے نبی اسا تیرے غلامہ دی معافی دے دیتی ہے اعلیٰ حضرت نے فرمایا نا اللہ نے فرمایا لیغفر لک اللہ نے فرمایا کملی والیا اسا معافی تینو دے دیتی ہے عرض کی یا اللہ جے نبی نے گناہ کیتا ہی نہیں پھر نبی نو معافی کا دی دے دیتی ہے اللہ نے فرمایا دنیا والی ہو معافی یار نو دے دیتی ہے نالے رب نے جگ چ اعلان کر دیتا جڑے رب دا گناہ کر لو میرے یار دے دروازے تے آ جاؤ معافی یار نو دے دیتی آئی سمجھ جا نہیں جنہوں آئیو او بولو سبحان اللہ اور چا بولو سبحان اللہ ماشاءاللہ اسی دنیا دار بڑے لالچی ہونے ہیں ساڑھے کو دیدو کل 1 لاکھ نہ دا دل کردہ میرے کو 2 لاکھ ہو جائے 2 لاکھ والی دا دل کردہ 3 لاکھ ہو جائے 3 والی دا دل کردہ میرے کو 8 لاکھ ہو جائے کیونکہ اسی دنیا دار بڑے لالچی ہیں اسی وعدے والے پاسے جانے ہیں علماء کرام کے شریف فرمانے انہوں پتہ ہے اور جڑے عمرہ یا حج دے سعادت حاصل کی تھی انہوں نے بھی پتہ ہونا کہ مدینہ طیبہ نماز پڑھ گئے نا تے 50,000 نماز دا ثواب اللہ سارے دے نصیبہ جی کرے اور کعبہ اللہ دے بچ نماز پڑھ گئے تے 1 لاکھ نماز دا ثواب ہے مگر حیرت کی بات ہے علامہ صاحب کہ اللہ فرماتا جدو گناہ ہو جائے تے میرے یار دے دروازے تے آ جائے عرض کیتی یا اللہ اسی تا وعدے والے پاسے چاہنے تو سانو 50,000 دا گھاٹا دے کے ساڑھے اپنے یار والا بھیج رہے ہیں تے یا اللہ وجہ کی آج ساڑھی تا ایک گل سمجھ وچ نہیں نہ آ رہی پر 1400 سال پہلے ابو بکر صدیق دی گل سمجھ چاہ گئی سی کیونکہ انہیں کعبہ چھڑیا بیت اللہ چھڑیا گھر بار چھڑیا تے چھڑ کے سارا کچھ مدینے آگئے تے لوگاں پوچھا کہ 1 لاکھ نماز دا ثواب چھڑ کے تے یار دے پیچھے آگئے ہیں ایتھے 50,000 نماز دا ثواب ہے صدیق اکبر دی روح مقدس نے پکار کے آکھیا 50,000 قبول صبح تے شام یار دا مخت بیکھیا کرانگے یار دا مخت بیکھیا کرانگے کیونکہ او صحابہ سن جڑے ہر ویلے میرے یار دے مخ نو ٹک ٹکی لگا کے ویکھ دے انہاں حضور نو رج رج کے دیکھنا کہ سارا دن میرے آقا دی مذہب وچ بیٹھ کے نا تے انج کر کے ٹک ٹکی لگا کے یار دے جمال نو ویکھ دے تے جڑے ویلے شام ہوندی ہے نا تے سارے ٹر جاندے نے تے کچھ صحابہ حالے بھی بیٹھے ہوندے نے تے حضور فرماندے نے صحابہ جاؤ گھر والے اڑیک دے ہومن کہ ہن گھر ٹر جاؤ تے صحابہ ادھی رات بھی اے آکھدے نے اجے دتھا نہیں اکھیاں دچا اجے لتھا نہیں اکھیاں دچا تو تھوڑی دیر اور ٹھہر جا صبح تے شام یار دے مکتے بیکھیا کرانگے عرض کی تھی یا اللہ تو سانو گھاٹے والے پاسے کیوں ٹور رہے ہیں تو اللہ کریم نے رشاہ فرمائے ادھر جدو گناہ ہو جا میرے یار دے دروازے تے آ جاؤ عرض کی تھی یا اللہ اوتھے لکھ دا ثواب ہے
ایتھے 50,000 دا ثواب ہے عرض کیتی یا اللہ وجہ کیے نوجوان علماء کرام تشریف فرمانے کعبے ایک نماز پڑھیے او دا لکھ دا ثواب ملدا ہے کعبے ایک گناہ کریے او بھی لکھیا لکھ جاندا ہے مدینے آواز آئی اوتھے گناہ بھی لکھ دا نیکی بھی لکھ دی مدینے آواز آئی مدینے آجا اوتھے گناہ بھی لکھ دا تے نیکی بھی لکھ دیے ایتھے لکھا لکھے آجا اسی سارے بخشوالا اللہ فرماتا ہے گناہ ہو جائے تو میرے یار دے دروازے پہ آ جائے تے میں کیوں نہ آکھاں رب دا گناہگار جے کر لے اے نبی نو یاد رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رب دا گناہگار جے کر لے نبی نو یاد رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں اللہ دے نبی آدم علیہ السلام جڑے ویلے زمین تے آئے اللہ دے نبی نے آکے زمین تے سجدہ کیتا 1 2 3 سال نہیں 350 سال اللہ دے نبی زمین تے رو دے رہے عرض کر دینے ربا معافی دے دے آدم نبی نبی رونا رات بھی رونا آدم علیہ السلام دے اتھروہ دے نال جنگل جو پانی دا نالا ٹر پیا جنگل دے ترندے آگے اس نالے دا پانی پی دینے نالے آخ دینے بابا بڑا میٹھا پانی آدم دیا سن کے چیخاں نکل جاندیاں نے عرض کر دینے ربا معافی دے دے دیکھ لے مینوں جانور بھی مذاق کر دینے اللہ نے فرمایا آدم جانور مذاق نہیں کر دے جیڑا میرے خوف وچ روے میں او دے اتھروئی میٹھے بنا دینا آدم نے دن بھی رونا رات بھی رونا عرض کر دینے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين آدم نے دن بھی رونا رات بھی رونا اللہ دی دلیل بنی میں اپنے یار نو چپ کراواں اللہ نے پر میں جبریل جلدی آ جا عرض کیتی یا اللہ حکم ہوے فرمایا جا جا کے میرے آدم کو لے اذان پڑھ حضرت جبریل امین آدم کو لے اذان پڑھی جا رہے جڑے ویلے پڑھے اشہد ان محمد رسول اللہ آدم علیہ السلام فرما دینے جڑے ویلے محمد دا نام سنیا دل چ خیال آیا ایتا اوہی نا جڑا جنت لکھیا پڑھدا رہیا دل چ خیال آیا آدم اس نام دا وسیلہ پا کے اللہ کو معافی مانگ آدم علیہ السلام نے عرض کی یا اللہ اللہم انی اسألک بحق محمد عرض کی یا اللہ تینو محمد دا واسطے معافی دے دے اللہ نے فرمایا آدم سر چک لے تینو معافی مل گئی عرض کی یا اللہ ہن معافی کیوں دینا ہے اللہ نے فرمایا آدم یا
وسیلہ پا لے آئی اجے تے اپنی معافی منگیا کدھر قیامت تک دی اولاد دی معافی منگ دو سارے نوں معاف کر دینا اللہ فرمائے آدم اجے تا اپنی معافی مانگے کدھر قیامت تک دی اولاد دی معافی مانگ دو اج سارے نوں معاف کر دینا سی سارے نوں معاف کر دینا سی لاچنا پھر پیر باہو دے مزار تے ہولا بولو تانوں کدھر نظر نہ لگ جائے ہاتھاں نوں کھڑا کر کے بولو سبحان اللہ بھئی میں تہاڈے کول پہلی بار آیا ہوں میں تو پھر تے گل دوسری کہ مینوں تہاڈا پتہ نہیں یا تہانوں میرا پتہ نہیں تسی مینوں جاندے ہو میں تہانوں جاندا ماں تے پھر بھی سبحان اللہ نہ بولو تے روندی پئی مار دیو نہ بولو ہاتھاں نوں کھڑا کر کے اونچا بولو سبحان اللہ پیر باؤں نے رجا فرمایا دے بسم اللہ اے اسم اللہ دا پسارا جیدائد پسارا نال شفاعت سربر عالم چھوٹ سی عالم سارا ہوں میں قربان بنا تھی باہو او جنا ملیا نبی سہارا میں قربان تنا تھی باہو جنا ملیا نبی اسی سارے جانے مل کے تے او چھنگے مانگے دے پولیس سٹیشن وچ ٹر جائیے نا تے جا کے تھانے دار نوں آکھیے کہ راتی ساڈے علاقے دا کوئی چور ڈاکو پکڑے قاتل پکڑے تے اسی سارے آئے ہیں ساڈے آکھے لگ کے چھوڑ دے کیا چھوڑ دے گا بھئی تسی تے میں علاقہ پورا کٹھا ہو کے تے ایک تھانے دار کو ایک مجرم تے ڈاکو یا قاتل نہیں چھڑا سکتے اس محبوب تو صدقے نہ جاما جنہیں تیرے میرے برگے رب کو لو ساری چھڑا کے لے جانے جنہیں سارے چھڑا کے لے جانے نال شفاعت سرور عالم چھٹ سی آدم سارا اچھی دکان تے جائیے نا تے 10 درجنہ کیلے لے لئے تے انہاں 10 درجنہ بچ ایک گلیا کیلا آ جائے نا اسی کانڈ نال توڑ کے نا تے دکاندار نو واپس دے کے کہنے کہ پیسے کھرے دیتے نے تے سودا بھی کھرا دے بھئی میں تے تسی ایک 10 درجنہ وچ گلے اکیلا بھی قبول نہیں کر دیتے اس محبوب تک کیوں نہ میلاد منائیے جنہیں تیرے میرے ورگے سالے گڑے سڑ چولی پا کے لے جا کیوں نہ اسی اودا میلاد منائیے اللہ فرماتا گناہ ہو جاتے مدینے آ جاؤ کیونکہ اپنا یار دا شہر بڑا سونا لگدا ہے ایڈا رب نو پسند ہے اپنے محبوب دا شہر کہ اللہ فرماندا لا اقسم بہذا البلد اللہ فرماندا سونا میں اس شہر دی قسم جتھے تو پہ ٹرنا ہے کیسا شہر کیسا شہر او مدینہ ایسا شہر حضرت بابا فرید رحمت اللہ علیہ دے مرید عمرہ کرنے واسطے جا رہے کیا بولو سبحان اللہ آپ دے مرید عمرہ کرنے واسطے جا رہے تھے حضرت بابا فرید رحمت اللہ علیہ کو لے آئے تھے آگے کہنے لگے حضور عمرہ کرنے چلے ہیں تے دعا کریں جی سب کچھ ٹھیک ہو جائے تے آپ نے فرمایا کہ عمرہ کرنے چلے ہو تے مدینے ہو کے آؤ گے
عشق دا مزاج بڑا نازک ہوندا ہے. کوئی اپنے محبوب دی گل کرے نا تے دل کردا میں اپنے یار دی گل چھیڑدا ہوں, کیونکہ عشق دا مزاج بڑا نازک ہوندا ہے. بابا بلے شاہ نے اس عشق دی بڑی سونی ترجمانی کیتی. لے چلا پیرے وے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ مزار تے اچا بولو سبحان اللہ. بابا بلے شاہ نے فرمایا کہ عشق کیوں تڑپا کے اپنے یار دا نام لے کے آندا ہے. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماندے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ ارادے خدا نہ ترابے خدا تے جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ ایک کعبہ تے نہ کربلا بے خدا. آپ نے فرمایا حج کرن چلے ہو تے مدینے ہو کے آؤ. کہ مرید کہنے لگے جی ہاں جی حج کرن چلے ہیں تے بیلا ملیا تے مدینے ہو کے آواں گے. آپ نے فرمایا چلے ہو ایویں نہیں آکھیدا کہ حج کرن چلے ہیں تے بیلا ملیا مدینے ہو کے آواں گے. انج آکھیدا ہوندا ہے کہ مدینے چلے ہیں بیلا ملیا تے حج بھی کر آواں گے. کیونکہ اصل اصول بندگی اس پاک در کی ہے. آپ نے فرمایا انج نہیں آکھیدا. مرید عمرہ کرنے واسطے ٹر گئے. جڑے ویلے مدینہ طیبہ دے قریب پہنچے تے قدرتی معاملہ انج ہویا کہ انہاں نے مریداں نوں نہ ڈک کے ڈاکواں نے لٹ لیا تے بڑا ہی مارے تے مار کے سارا سامان کھو کے نہ تے ایک ہور رستے پا دتا. او جڑے رستے پائے سی او مدینے وال جاندا سی تے مرید بڑا اونچا لمبا رستہ سفر کر کے تے پہلے مدینے گئے, پھر کعبے چ آئے تے آ کے عمرہ کیتا تے پھر واپس آئے تے آ کے کہنے کہ اسی عمرہ کر رہے ہیں. حضرت بابا فرید رحمت اللہ علیہ فرمان لگے بھئی عمرہ کیسا رہا تے کہنے لگے جی حضور عمرہ تے ٹھیک رہا پر ڈاکواں بڑا مارے ہے. تے آپ نے فرمایا اوہ چلے ہو یار دے شہر دے ڈاکواں دی بھی شکایتاں نہیں کری تھی. حضور او تا مار دے بڑا نے. آپ نے فرمایا کوئی گل نہیں مار دے نے یار دے شہر دے تا ہے یار دے شہر دے تا ہے نا. قدرتی معاملہ انج ہویا کہ اگلے سال حضرت بابا فرید رحمت اللہ علیہ آپ عمرہ کرنے گئے. رستے وچ گئے مدینہ طیبہ دے قریب پہنچے تے انہاں ہی ڈاکواں نے لٹ لیا تے آپ نوں بھی بڑا ہی مارے مار کے تے اسے ہی رستے پا دتا جڑا مدینے والے جاندا سی. جڑا مدینے بارے جاندا سی تے آپ بھی پہلے مدینے گئے بعد مکے گئے تے جا کے عمرہ کیتا حج کر کے واپس آئے نا تے مریداں نوں پتہ لگیا کہ بابا جی نوں بھی ڈاکواں نے مارے. تے مرید اس آس تے امید چ بیٹھ گئے کہ اسی بابا جی کے نام نہیں لینا. بابا جی آپ آکھن گے نا تے اسی آکھاں گے کہ سانو آکھ دو یار دے شہر دے ڈاکواں دی شکایتاں نہیں کری دیاں تے آپ شکایتاں کر دیو. 6 مہینے گزر گئے بابا جی بولے نہیں. اتنے عرصے بعد مرید آپ آ کے کہنے لگے حضور پتہ لگیا سی تانوں بھی ڈاکواں مارے. آپ نے فرمایا چھلے تانوں آکھیا سی نا یار دے شہر دے ڈاکواں دی بے شکایتاں نہیں کری دیاں. کہنے لگے حضور او تا مار دے. آپ نے فرمایا ایویں آکھ دیو تا ڈاکو چنگے ہی بڑے نے. حضور چنگے کیویں او تا مار دے بڑے نے سامان کھو کے ایڈا لمبا سفر کروا دے نے. آپ نے فرمایا جھلیو پھر بھی یار دے شہر دیتا ہے یار دے شہر دیتا ہے. آپ نے فرمایا بڑے چنگے نے. کہنے لگا چنگے کیویں ہو گئے تے آپ نے فرمایا مرے دے ہن کٹے دے ہن مدینے بل پچے دے مرے دے ہن کٹے دے ہن مدینے بل پچے دے مرے دے ہن کٹے دے ہن مدینے بل پچے دے اونا دی مار تو صدقے اونا دے پیار تو صدقے اونا دی مار تو صدقے اونا دے پیار تو صدقے. آپ نے فرمایا اے میں پہ آخ دے او تے ڈاکو چنگے ہی بڑے نے. کہہ لگے لج پالا مار دے بڑا نے. آپ نے فرمایا جنہ بھی مار دے نے بندے نو رات مدینے دے پا دے دے نے. او دے نال چنگا ہور کیڑا ہے جیڑا بندے نو مدینے ول ٹور دیندا.
ساڈے اسلاف نے انج مدینے نال محبت کیتی، انج محبت کیتی۔ حضرت پیر جماعت علی شاہ رحمۃ اللہ علیہ صف اولیاء دے شہنشاہ، آپ دی اکثر زندگی دا حصہ مدینہ طیبہ گزری ہے۔ جدو عرب دے وچ اجے تیل دے کنویں بھی نہیں سن نکلے، حضرت پیر جماعت علی شاہ ادوں بھی بڑے امیر سن۔ آپ پاکستان چ دولت اکٹھی کر کے مدینہ طیبہ جا کے عربیاں وچ تقسیم کر دیں۔ اینا پیار اپنے یار دے شہر دے نال جا کے مدینہ طیبہ خدمت کر دیں۔ اس دور دے وچ حضرت پیر جماعت علی شاہ رحمۃ اللہ علیہ نے مدینہ طیبہ جماعت منزل دے نام تے لنگر خانے کھولے جڑے اج بھی موجود ہیں۔ حضرت پیر جماعت علی شاہ رحمۃ اللہ علیہ مدینہ طیبہ دی گلی وچ جا رہے تے آپ نے دیکھا کہ ایک چھوٹا جا بچہ ہے تے او مدینہ طیبہ دی گلی وچ میرے آقا دے روزے وال ویکھی جا رہا تے روئی جا رہا تے روئی جا رہا تے روئی جا رہا ہے تے آپ نے دیکھا نا تے آپ تو مدینہ طیبہ دا بچہ بھی روندا برداشت نہ ہویا۔ او پیر جماعت علی شاہ جی دے مرید دے تھلے مدینہ طیبہ دے کتے دا پیر آ گیا تے آپ نو پتہ لگے تے آپ نے مرید نو چھڑے کے فرمایا جلدی نال اس کتے نو ڈھونڈ کے لے کے آؤ۔ مرید کتا ڈھونڈ کے لے کے آئے تے پیر جماعت علی شاہ نے انج کر کے اس کتے اگے ہاتھ جوڑے فرمان لگے مدینے دے کتے ایتھی معافی دے دی کدھر قیامت نو یار نو شکایت نہ کر دے۔ او جماعت علی شاہ جی دا مدینہ طیبہ دے کتیاں دا بھی ادب کردا ہے۔ بچے نو روندے ویکھیا نا لگن سی نا مدینے دے نال تے بچے نو روندے ویکھ کے کہن لگے اجڑ چار دی فراں میں بدعا دے اجڑ چار دی فراں میں بدعا دے میرا گلیاں بچ شمار آ جائے ایسے واسطے کرام میں نت تر لے کملی والے نو کدرے پیار آ جائے۔ پیر جماعت علی شاہ بچے دے قریب آئے فرمایا بچیا دس رونا کیوں ہے؟ بچہ کہنے لگا بابا 3 دن ہو گئے کھادا کچھ نہیں۔ پیر جماعت علی شاہ فرمان لگے بچیا جا گھر چلا جاؤ تیری ماں اڑیک دی ہوے گی، جا تیرا باپ اڑیک دا ہوے گا۔ تے بچہ کہنے لگا بابا میں ایویں نہیں روندا میرا ہویا جو کوئی نہ۔ پیر جماعت علی شاہ نے بچے نو سینے دے نال لگایا فرمان لگیا بچیا رونا، کہنے لگا بابا 3 دن ہو گئے کھادا کچھ نہیں۔ میں آخنا کملی والیا سارے جگ دے یتیماں نو پالن والیا میں تیرے دروازے تے بھکھا بن کے مہمان آیا سنیا روٹی کھلا دے۔ پیر جماعت علی شاہ دیاں اکھاں چ اتھرو آ گئے۔ او محبوب حبیب ربانا تے ہمی روز حشر دا آپ یتیم تے یتیماں تائی ہاتھ سرے تے دھر دا۔ پیر جماعت علی شاہ بچے نو جماعت منزل لے کے آئے آ کے بچے دے سامنے کھانا رکھے آؤ۔ بچہ کھانا کھائی جا رہا فرمایا بچیا جان دے میں کون ہاں؟ کہنے لگا بابا جی مینوں نہیں پتا۔ فرمایا میں پاکستان دا بڑا بڑا پیر ہوں لکھا دنیا میری مرید ہے۔ فرمایا
بچیا تھے بکھا رہنا ہے چل میرے نال پاکستان آ جا اوتھے میں تینوں ابے دا پیار بھی دیواں گا اوتھے میں تینوں ماں دا پیار بھی دیواں گا اوتھے میں تینوں کھانا بھی دیواں گا بچے نے لقمہ لباں دے قریب لے آندا تے رکھ کے میرے آقا دے روضے تے آ گیا پیر جماعت علی شاہ بھی بچے دے پاس آ گئے تے پیر جماعت علی شاہ نے بچے نو سینے دے نال لگایا تے بچہ کہن لگا بابا پاکستان اماں دا پیار لبے گا فرمایا لبے گا کہن لگا اوتھے ابے دا پیار بھی لبے گا فرمایا بچیا لبے گا کہن لگا اوتھے کھانا بھی لبے گا فرمایا بچیا لبے گا میرے آقا دے روضے والی اشارہ کر کے کہنے لگا اوتھے محمد دا روضہ بھی لبے گا پیر جماعت علی شاہ دی چیخ نکل گئی فرمایا بچیا اے اوتھے لبدا میں مدینے کی لینے آنا سی بچے نے دامن چھڑا کے دوڑ لگا دیتی کہنے لگا رکھے اپنا پاکستان کول میں ابے بغیر رہ سکنا وا میں اماں بغیر رہ سکنا وا میں کھانے بغیر رہ سکنا وا میں مدینے والے بغیر نہیں رہ سکتا میں ابے بغیر کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکنا کیونکہ جنہوں نے اس شہر دے نال محبت ہوگی نا انہاں نے تا اپنا مرن جیون ہی اتنے ختم کیتا ہے کیونکہ اصل اصول بندگی اس پاک در کی ہے اُدھی وجہ ہے کہ ساڑھے یار دا روزہ ہوتا ہے اللہ کریم سنو سارے نو اُدھی حاضر نصیب فرمائے آؤ نوجوانو احباب نے میں نے فرمائش کی تھی میں سنا کے چاند منٹ دے اندر اجازت چاہما کہہ رہے سن کہ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ سنا دو آؤ میں اختصار نہ سنا کے چند منٹ دے اندر تے اجازت چاہما حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ مدینہ طیبہ دی منڈی بچ کٹ کٹ کے کافر گدر جاندے نا تے حضرت بلال حبشی تطیرے تے اتے چیخ مار کے روندے میرے آقا علیہ السلام نے اپنے عاشق دی خبر ہوئی نا تے میرے آقا نے صحابہ دے اجتماع چ فرمایا صحابہ کون ہے جڑا میرا بلال خرید کے لے کے سارے صحابہ نے کسی نے ہاتھ کھڑا کیتا حضرت ابو بکر صدیق دے دل چ خیال آیا ابو بکر ساری زندگی تجارت کیتی تے اپنی پسند دے غلام خریدا رہا ہے اج یار دی پسند دا بھی خرید رہا ہے حضرت ابو بکر صدیق فرماندے نے کہ میں جدوں حضور دی بارگاہ وچ اٹھ کے ٹریا نا تے پیچھے حضور نے فرمایا اونج جڑا بلال نو خریدن جاوے نا او میرا بھی حصہ ہے بلال حبشی فرماندے نے حضرت ابو بکر صدیق فرماندے نے میں چپ کے نال ٹریا ٹریا مدینہ طیبہ دی منڈی وچ آ گیا فرماندے نے کہ میں ویکھیا بلال حبشی دے سینہ مبارک تے کئی مند پتھر رکھے ہوئے تے داہیا کر بھی بڑے ظلم تے جبر دے نال پیا ماردا ہے حضرت ابو بکر صدیق تاجر بڑے سن بڑے ماہر سن آپ نو تجارت کرن دا بڑا وعدہ سی آپ نا امیہ بن خلف دے کولوں دی گزر کے فرمان لگے اے ظالما انو کیوں مارنا اتنا کہہ کے نہ گزر گئے تے پیچھوں امیہ بن خلف آواز دے کے کہنے لگا ابو بکر ذرا ٹھہر جا حضرت ابو بکر صدیق نے کر کے پیچھے مڑ کے دیکھا فرمایا جی کی آخنا ہے کہنے لگا جی اتنی دکھ لگ دی تے خرید کے لے جا فرمایا ظالمہ تو بولی بول میں کروں ہی ایسے کام آیا امیہ بن خلف دل سے خیال کر دے کہ ابو جال نو بیچنا نہیں بلال نو بیچنا نہیں انو مار مار کے مار دے مت تاکہ ہور کوئی غلام محمد دا کلمہ پڑھن دی جرت نہ کرے معذرت تے کہنے لگا ہن گل کر بیٹھا ماں لہذا بولی ہی ایڈی وڈی بولاں کہ ایک خریدی نہ سکی کہنے لگا جب بلال نو خریدنا نہیں تے ابو بکر 70,000 دینار لگ دے بڑی اونچی بولی بول کے فرمان لگا حضرت ابو بکر صدیق بات ہے اس کے تو صدقے جاؤں
آپ نے 70,000 دی تھیلی کڈی نہ تے امیہ بن خلف دے ہتھاں تے رکھ دتی کافر سے مکر گیا کہنے لگا نہیں نہیں اج سودا پکا نہیں ہویا کہنے لگا 70,000 دینار ہور لگ دے بس صدیق تیرے عشق تو صدقے جاواں ہور تھیلی کڈی تے او بھی ابو جہل امیہ بن خلف دے ہتھاں تے رکھ دتی کافر سے مکر گیا لوگ لان تان پہ کر دیں کہ امیہ بن خلف سودا پکا ہو گیا غلام حوالے کر دے کہنے لگا اج سودا پکا نہیں ہویا ابو بکر او جنا مستاس نامی غلام ہے نا مصر دا بڑا سونا او بھی مینوں دے فرمایا جا او بھی تیرا کہنے لگا او دی بیوی فرمایا جا او بھی تیری غلام کہنے لگے او دے بچے فرمایا جا او بھی تیرے غلام امیہ مکرن دی کوشش کر رہا مگر مکرے نہیں جا رہا لوگاں نے لام تان کی تھی امیہ بن خلف کہنے لگا جا لے جا حضرت ابو بکر صدیق نے جدو آکے بلال دے سینہ مبارک تو ایمان دا پتھر ہٹایا نا اٹھا کے فرمان لگے اٹھ بلال تیرے خریدار آگئے حضرت بلال حبشی نے اے اندھ کر کے نگاہ اٹھائی حضرت ابو بکر صدیق دے چہرے والا دیکھا او دا کندہ نا حضرت بلال حبشی دا اپنے کندے تے رکھ کے اٹھا کے فرمان لگے چل ہونے چلی گئے تے ہولے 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 ٹرتے جا رہے تے پیچھے امیہ بن خلف نے آواز دیتی کہنے لگا ابو بکر ذرا ٹھہر جا حضرت ابو بکر صدیق نے پیچھے مڑ کے دیکھا فرمایا ہاں ظالما ہن کی آخر کہنے لگا سنیا سی میں مکے دا تو بڑا سیانہ تاجر ہے بڑا چلا کے پر ابو بکر آج بڑے گھاٹے دا سودا کیتے آپ نے فرمایا جھلیا تو گھاٹے دا آخر تینوں تو بلال دا ملک کرنا ہی نہیں آیا امیہ بن خلف کہنے لگا بڑے گھاٹے دا سودا کیتا آپ نے فرمایا ظالمہ گھاٹے دا سودا میں نہیں کیتا گھاٹے دا سودا تو کر دتائی فرمایا ظالمہ 2000 دینار دا بیچ دتائی فرمایا ظالمہ بلال دا ملک کرنا ہی نہیں آیا اے بلال میرے نبی نو پسند ہے تے بلال نو خریدن واسطے روم دے بارس دی بادشاہی منگ دو نبی بلال دے قدمہ تو بار کے سٹ دینی سی فرمایا اے امیہ اے بلال میرے یار نو پسند ہے اج بلال نو خریدن واسطے کدھر ابو بکر نو خود وکنا پیندا میں آپ وک جانا سی نبی دا بلال خرید کے لے جانا میں آپ ویک جانا سی پر نبی دا بلال خرید کے لے جانا سی پر جدو میرے نبی دی بارگاہ چ بلال حبشی آئے نا تے حضور نے اوندا ویکھیا تے حضور اٹھ کے نہ تے جا کے اگوں دی ایک دوسرا کندھا حضور نے بلال دا اپنے کندھے تے رکھ دیتا تے بلال نے عرض کی سونا میں غلاماں دا بچہ ہوں میری اینی جرت نہیں میں تیرے کندھے تے کندھا رکھا میرے آقا نے فرمایا بلال اگے انہاں دا غلام سے ہن محمد دا غلام تیرے مول بد گئے بلال حبشی نے ساری زندگی میرے آقا دی وفاداری چ گزاری پر کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دا جدو وصال ہویا نا تے بلال حبشی نے دن بھی رونا تے رات بھی رونا رو رو کے اپنی حالت بری کر لی صحابہ دا اے حال ہے کہ حضرت ابو بکر صدیق سارا دن ملک شام دے رستے تے گزار کے آ جاندے نے رات میں گھر آندے نے تے گھر والے پوچھدے نے سارا دن کتھے رہے ہو تے رو کے فرماندے نے کہ یار دے جمال دی ویکھن واسطے نا او جا کے ملک شام دے رات کھلوتا رہیا کدے کدے سونا نہیں سی نا ملدا تے اوتھے جا کے کھلو جانا سن کدھروں یار آ جاندا سی تے اج بھی دل چ خیال آیا ہے ابو بکر جا کے اوتھے کھلو جائے کھورے کدھروں یار آ جائے کھورے کدھروں یار آ جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا بچھوڑا برداشت نہ ہویا حضرت بابا فرید نے آکھیا سی نا بچھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردیس جاوے بلال حبشی نے دن بھی رونا رات بھی رونا میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے لگیاں والے اے چپ نہیں کر دے لکھ دلا سے تر جاون محبوب جنا دے او جاون کیڑے پاسے نو
نوجوان بلال دن بھی رونا رات بھی رونا تے رو رو کے آخر دن کملی والیا بلال تھلیاں چھڑ گیا کملی والا تیرے بغیر دل نہیں لگدا بلال نے مدینہ چھڑنے دا فیصلہ کر لیا بلال حبشی ملک شام والے جا رہے صدیق اکبر نو پتہ لگیا آ کے بلال دا رستہ روک لیا فرمایا بلال میں تینوں جان نہیں دینا حضرت بلال دیاں اکھاں جی اتھرو آ گئے فرمان لگے ابو بکر جی اپنے واسطے خریدیا سی میں جاندا کوئی نہیں پر جے نبی واسطے خریدیا سی ابو بکر میرا رستہ نہ روکی میں کی کراں میرا نبی بغیر دل نہیں لگدا صدیق اکبر نے بلال دا رستہ چھوڑ دیتا بلال مڑ مڑ کے مدینہ طیبہ والا ویکھ دے تے رو رو کے آخدے نے اچھیاں لمیاں لال کھجوراں تے پت جنا دے ساوے جس دم نال پریت ساڈی ساکویو دم نظری نیا دے گلیاں ساکو سنجڑ سی بن تے سنو ویڑا کھامن آوے غلام فریدہ اتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے نوجوان بلال ملک شام میں آ گئے دن بھی میرے نبی دیاں یاداں چھرو دینے رات بھی میرے نبی دیاں یاداں چھرو دینے ایک دن بلال دی رو دے اکھ لگ گئی خواب چ کملی والے آ گئے فرمایا بلال میرے نہ ناراض بلال دیاں چیخاں نکل گئیاں عرض کیتی کملی والے میری انی جرت نے میں تیرے نہ ناراض ہوا فرمایا بلال میرا مدینہ کیوں چھڑ آئی عرض کیتی کملی والا میرا تیرے بغیر دل نہیں لگدا اے سفنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جاواں کون آندے والی نے فرمایا بلال صبح مدینے آ جا محمد تینو ملن دل پیا کردائی بلال دیاں ادھی رات ویلے دھوڑا لگے گئیاں دوڑ دے مدینے آ گئے نکے نکے بچیاں نو سینے دے نال لگا دینے فرما دینے بچیوں تہاڈی عظمت تو قربان جاواں او نہ ہوا مچ سا لیندے ہو جتھے میرا ماہی سا لیندا اے بلال ٹورے ٹورے مسجد نبوی دے اندر آئے آ کے میرے نبی دی قبر نو کلاوا ماریا عرض کیتی اٹھ سونیا تیرا بلال آئی کملی والا مینوں سینے نال لال ہے بلال روندے کدے اس نو کرج جاندے نے کدے اس نو کرج جاندے نے مدینے دی گلیاں چ کوہرا مچ گیا بابا دودھ پیندے بچیاں نو چھوڑ کے آ گئیاں نکے نکے بچے پوچھدے نے اماں بلال آ گئے نے نبی کدوں آنا ہے بلال زر گٹار روئی جا رہے حضرت امام حسن حسین آ گئے فرمان لگے بابا
چاچا بلال سانو او اذان سنا جڑی ساڈے نانے نو سنا دا رہیا ہے سارے صحابہ دیاں چیخاں نکل گئیاں انج لگدا سی اج میرے آقا دا وصال ہویا ہے نوجوان حضرت بلال عرض کیتی لالو نکی میں اذان پڑھا اگے اذان پڑھدا سا سامنے اذان والا دسدا سی نکی میں اذان پڑھا مینوں کملی والا نہیں دسدا امام حسن حسین نے ضد کیتی بلال حبشی اذان پڑھی جا رہے جڑے ویلے پڑھے اشہد ان محمد رسول اللہ بلال نے اکھاں کھول کے دیکھیا میری آقا دا ممبر خالی نظری آیا بلال چیخ مار کے بے ہوش ہو گئے 3 دن دے بعد بلال ہوش آیا 3 دن دے بعد بلال اپنا سامان لے کے ملک شام والے جا رہے تے رو رو کے آخد نہیں جر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گیڑا جی کردہ میں تینوں سامنے بٹھا کے او درد پرانے چھیڑا نوجوانوں بلال نے ساری عمر پھر ملک شام گزاری چلو جی میں اختصار چند منٹ دے اندر سنا کے اجازت چاہما حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا دیاں 4 وصیتاں سنا کے اجازت چاہما نوجوانوں ایتا صحابہ دا حال نہ پر جدو او میرے آقا دے جگر دا جڑا ٹکڑا ہے او تے کی بیتی ہوے گی سیدہ فاطمہ نے دن بھی رونا تے رات بھی رونا رو رو کے حالت بری ہو گئی سیدہ فاطمہ بیمار رہن لگ پئی اتنا رونا آپ نے اتنا رونا کہ مدینہ طیبہ دیاں عورتاں اکٹھیاں ہو کے آ جاندیاں نے کہندی نے فاطمہ یا تا دن رو لیا کرو تو یا رات رویا کرو تو ہاڈے رونے سن سن کے کدھر ساڈے کلیجے نہ پھٹ جان سیدہ فاطمہ فرماتی نے میں چپ کے میں کرا میرا باپا دنیا تو ٹر گیا ہے باپا دنیا تو ٹر گیا ہے اور جنہ تے باپ دنیا تو ٹر جان میاں داب نے فرمایا باپ مرے سر ننگا ہووے ویر مرن کڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی نوجوان سیدہ نے دن بھی رونا رات بھی رونا تے رو رو کے آخدیاں نے بابا تیری زارا رو دیا بابا یا تا میں نے اپنے کول بلا لو یا تا آپ زارا دیکھو لے آ جاؤ نوجوان سیدہ نے دن بھی رونا رات بھی رونا مولا یعنی فرماندے نے زارا رویا نہ کر تیرا رونا میں تھو بیکھیا نہیں جاندا مولا علی فرماندے نے میں ایک دن گھر آیا سیدہ بڑیاں خوش نظری آئیاں فرماندے نے میں خوشی ہو گیا آج فاطمہ دی طبیعت ٹھیک ہے فرماندے نے میں آ کے اکھیا فاطمہ آج میں بڑا راضی آج تہاڈی طبیعت ٹھیک ہے سیدہ نے دامن پکڑیا کمرے چ لے گئیاں فرمان لگیاں علی آج میں بڑی راضی راتی مینوں خواب وچ بابل ملیا میں بابل جفا مار لیا تے عرض کردیاں نے بابا زارا نو کھلیاں چھڈ گئے بابا زارا دا دل نہیں لگدا یا تا زارا کھلے آپ آ جاؤ یا تا زارا نو اپنے کول بلا لو فرمایا زارا رونا ہن رونے مک گئے نے
دھیے میں تینو لین آیا 1,24,000 نبیاں دیاں رومہ تیرے استقبال واسطے آیا مولا علی دیاں سن کے چیخاں نکل گیا فرمان لگے زارا اج کملی والے دا بھی چھوڑا نہیں بھلیا اتنے تسی بھی جان دیا گلاں پیاں کر دیا آج فرمان لگی علی میں کی کراں میرا نبی بغیر دل نہیں لگدا حضرت مولا علی رون لگ پے دوما لالا نو فرمایا پترو جاؤ جا کے نانے دے روزے تے سلام کر کے آؤ امام حسن حسین نانے دے روزے تے جا رہے سیدان آخری والے مولا علی اگے ہاتھ جوڑ لے فرمان لگیاں علی میں بڑی زندگی تیرے نال گزاری ہے علی میں تیرے بچیاں دی ماما علی میریاں 4 وصیتاں نے پوریاں کر دیا آج میاں صاحب نوجوان مولا علی فرمان لگے زارا تیریاں ساریاں گلاں پوریاں کراں گا پر رب دا واسطے جان دیا گلاں ناک سیدان عرض کیتی علی میری پہلی وصیت ہے علی میں بڑی زندگی تیرے نال گزاری آؤ علی میں تیرے بچیاں دی ماں کدے خدمت گتائی ہوئی ہوئے کدے خدمت فرق آیا ہوئے علی بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے جاندی باری محمد دی بیٹی سمجھ کے معافی دے دے مولا علی فرمان لگے زارا رونا دوسری وصیت دا ویلا آیا فرمان لگیاں علی میرے بچیاں دا خیال رکھنا علی میرے بچیاں نو دھوپے نہ جان دینی جنہ بچیاں دیا ماما ٹر جاندیاں نے او بچے دی بارہ نال لگ کے رو دینے علی میرے حسن حسین رون نہ دینی علی میری زینب تے کلثوم دھیاں نال پیار کرنا آئی مولا علی فرمان لگے ذرا اے بھی پوری کراں گا تیسری وصیت دا ویلا آیا فرمان لگیاں علی میرا کدے کسے قد نہیں بیکھیا علی جدو آخری ویلا آوے میرا جنازہ رات نو لے کے جانا کوئی اے نہ آکھے او بیک محمدی بیٹی دا جنازہ پیا جاندا آج نوجوانوں چوتھی تے آخری وصیت دا ویلا آیا نوجوانوں کلیجہ پھٹ جاندا ہے نبی دے بیٹی نے مولا علی اگے ہاتھ جوڑ لے فرمان لگی علی اپنی جارہ نو بھول نہ جایا جے علی جد میرے بابے نو ملنے آوے کدے کدے جنت البقیع میں نو بھی ملنے آ جائی میری قبر تیرا انتظار کریا کرے گی نوجوان مولا علی زارو کی تار رو پے ادھر امام حسن حسین دوڑ دے آگئے فرمایا پترو کدھر آئے ہو عرض کی تھی بابا نانے دے روزے پہ جاندے ساں دو سونیاں جیاں صورتاں ملیاں کہہ لگیاں پترو نانے دا روزہ تے تھئی ہے ماں پہ جاندی جے جاندی بری ماں نو ویکھ لو امام حسن حسین نے اپنی ماں دے قدمہ تے ہوٹ رکھے میاں صاحب نے فرمایا دنیا ڈاڈی تے اسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے تر جامن محبوب جنا دے انا جو دے تے نہ مر دے وصال ہو گیا 6 مہینے بعد میرے آقا دے وصال تو 6 مہینے بعد سیدہ فاطمہ زہرا دا وصال ہوا
اور وصال دی اور کوئی وجہ نہیں، ایک کوئی وجہ کہ میرے آقا دا بچھوڑا برداشت نہ ہویا۔ سیدہ فاطمہ نے دنے بھی اپنے بابے دی یادت چ رونا تے رات بھی رونا۔ میں کلا سناما تے وقت درکار نوجوانوں اللہ کریم تہاڈی میری حاضری قبول فرمائے اور بانیاں نے محفل اللہ کریم عظیم برکت عطا فرمائے، اور جتنے بھی احباب دور نزدیک تو چل کے آئے ہر قدم دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے، اور تہاڈیاں کاوشاں نو کوششاں نو اللہ کریم قبول فرماوے۔ جتنے بھی احباب دل دے وچ کوئی نیک حاجت تمنا نو لے کے آئے، اللہ کریم اس نیک حاجت تے تمنا نو پورا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔